اللہ پاک فرماندے نے مچھراں دا عذاب آ گیا. فرمایا مچھرا اے نا نمرود بڑا مچھری ہے. گل دی سمجھ آئی جے کہ نہیں؟ مچھرا نمرود مچھر دا لشکر پیا، اینا دا گوشت مچھرا نے کھا چھڑیا، اینا دے جسماں دے ٹانچے ہی رہ گئے. رب نے کیا نمرود نو نہیں کھانا. اللہ پھر کی کرنا ہے؟ فرمایا ایتھوں دی وڑ تے ایتھے بہ جا تے اوتھے جا کے نا تو کہنا ہے اللہ تو اللہ ہو اللہ تو. پوری زندگی سر چ لتر کھاندا مریا. میں اج پڑھ رہا سا بلکہ کئی لوگ سر چ تھوڑے بھی مارتے سن. یہ علاج کوئی حکیمہ طبیبہ نے دسیا کہ روئے زمین تے تیرا علاج کو نہیں چھوائے چھترا تو بندے مقرر کر جڑے تینوں چھتر مارن روز. رب نے کس طرح پھر یہ تکبر کڈیا ہے؟ وہ بولو تو صحیح. جیڑا آندا ہی میرے حکم تو بغیر پتا بھی نہیں ہلدا، رب نے مچھر دا دانا ہی ایک واریا ہے. ایک مچھر دماغ چ بہ گیا ہے. اللہ دی پکڑ کو حکمرانوں ڈر جاؤ. ان بطش ربک لشدید، رب دی پکڑ بڑی سخت ہے. مت قرآن دا مذاق اڑاؤ. میں کل پڑھ رہا سا، میرے کو موجود ہے چوتھی جماعت دی کتاب اردو دی، وہ دے اندر ایک سوال کیتا گیا ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے کہ عبداللہ بن عمر یہودی سن، عیسائی سن، سکھ سن، ہندو سن، کی سن؟ یہ عبداللہ بن عمر دے بارے سوال کیتا گیا. اور تھانوں شرم نہیں آؤندی؟ ساڈا یہ مطالبہ ہے کہ اردو دی چوتھی کلاس دی اردو دی کتاب جڑی ہے وہ دے چو اس پیج نو نکالیا جائے. کنوں نہیں پتا کہ عبداللہ بن عمر حضرت عمر دا بیٹا ہے اور نبی دا جلیل القدر صحابی ہے. کافی حدیثاں دے حضرت عبداللہ بن عمر راوی نے رضی اللہ تعالیٰ عنہما. یہ بکواس کنے کتاب چ لکھی ہے؟ یہ بکواس کنے کیتی ہے؟ یہ انہاں لوگاں کیتی ہے جڑے اوپر بیٹھے نے اور انہاں کروائی ہے. اور انشاءاللہ تعالی ایک وقت آئے گا جڑے صحابہ دے دشمن نے انہوں نے کیفر کردار تک پہنچایا جائے. حضرت ابراہیم علیہ السلام نمرود دی قوم تے عذاب آیا کادا؟ بولو مچھراں دا عذاب آیا ہے. نمرود دی قوم تے عذاب آندا ہے تے حضرت ابراہیم علیہ السلام نو آرڈر ہو جاندا ہے میرے خلیل جی اللہ جی کی حکم ہے؟ فرمایا میں ہن تھانوں رب کہہ رہا ہاں ہن تسی اس طرح کرو. اللہ جی دس دیو. فرمایا تسی فلسطین چھڈ کے اللہ اکبر کے بابل شہر چھڈ کے فلسطین نو ہجرت کر جاؤ. حضرت ابراہیم علیہ السلام اپنی بیوی حضرت اماں جی سارا انہاں نو نال لیندے نے. انہاں دی چچا زاد پہنوی ہیں نکل دے نے. اے ظالم بادشاہ جڑا راہ دے اندر مصر شہر آندا ہے اے دا ایک بادشاہ ہے جدا نام سنان بن علوان ہے اور اے دا نام رکیون بھی بتایا ہے محدثین نے. اللہ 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 اے جڑی خوبصورت بیوی ہوندی ہے او دے بندے نو قتل کروا دیندا ہے تے او دی بیوی تے آپ قبضہ کر کے بہ جاندا ہے. حضرت ابراہیم علیہ السلام جا رہے نے، اماں جی سارا نال نے، اے دے حواریاں نے، اے دے CID نویساں نے اینو جا کے اطلاع دیتی ہے ایک بندہ آیا ہے ادھروں کتوں آیا ہے. اللہ اکبر بابل شہر والوں او دے نال او دی ایک عورت ہے تے بڑی حسین و جمیل ہے. حضرت ابراہیم علیہ السلام نو پوچھدا ہے سد کے پہلو اے کون ہے؟ حضرت ابراہیم علیہ السلام نو پتا سی جڑا بندہ کہے میری بیوی ہے انہوں ایک قتل کروا دیندا ہے، اگر کوئی کہے میری بہن ہے انہوں مرواندا نہیں. حضرت ابراہیم آندے نے میری بہن ہے، چاچا زاد بہن ہے تے پہلو رشتہ بہن دا ہی سی. حضرت ابراہیم نے دسیا، انہیں کہا ٹھیک ہے جاؤ بی بی نو بھیجو. حضرت سارا نو بھیجن لگے نا تے حضرت ابراہیم آندے نے سارا
میں انہوں کہہ آیا ہوں تو میری بھن ہے تو واقعی تو پہلو میری بھن ہے تو جے تینوں پوچھے تو کئی میرے بھائی نے پہلا رشتہ تو ساڈا بھن بھائیاں والا تو پھر تینوں کچھ نہیں کہے گا اما جی سارا نے وہی کیا جویں ابراہیم علیہ السلام نے دسیا سی لیکن ایڈا خبیث آدمی سی اما جی سارا انتہائی خوبصورت عورت سی انہیں اپنا قانون توڑیا حضرت ابراہیم علیہ السلام نے اسی کمرے کے اندر نفل نیت لے نماز نیت لئی کہ اللہ میری عزت دا رکھوالا تو ہے میری عزت دی حفاظت تو کرنی ہے میں بے بس ہاں تینوں پتہ ہے میں زمین تے کلا تو عرش بری تے کلا محدثین نے لکھا ہے بخاری دی بھی روایت ہے اللہ نے اس کمرے دیاں دیواراں شیشے دیاں بنا دیتی ہیں فرمایا میرے خلیل اپنی آنکھاں نہیں منظر ویکھی جاؤ حضرت ابراہیم علیہ السلام نماز پڑھتے نے پہ اجے سلام نہیں پھیریا سامنے سارا کچھ نظر آ رہا ہے اما جی سارا تے اپنا ہاتھ وداندا ہے تے دا ہاتھ چھل ہو جاندا ہے اللہ اللہ پھر معافیاں منگدا ہے پھر ہاتھ وداندا ہے پھر ہاتھ دا چھل ہو جاندا ہے پھر معافیاں منگدا ہے پھر اما جی سارا نے معاف کیتا ہے اللہ انہوں ٹھیک کر دے کہ مری وجہ تو مر گیا تے سارا الزام میرے تے آئے گا پھر یہ ٹھیک ہوں تیجی دفعہ جدو ہاتھ وداندا ہے پھر یہ ہاتھ چھل ہوں تے آندا بی بی مینوں سمجھ نہیں آتی تو چیز کی ہے مینوں علم نہیں لیکن وہ در نماز ہے وہ در نفل نے وہ لاہوریو جیڑا بندہ نفلان دے اندر اپنا سجدہ رب اگے سر سٹ دیندا ہے ریاض کتاب دے اتارن والے دی قسمیں تیرا سر سجدے جو بعد چٹھدا ہے اللہ تیریاں مراداں ساریاں پہلو پوریاں کر دیندے نے حضرت ابراہیم علیہ السلام دی بیوی کو معافی منگدا ہے اما جی سارا کو تے دی ایک بیٹی ہے جدا نا ہاجر ہے آندا مینوں معاف کر دے اے میری بیٹی لے جائے دانا ہاجر ہے یہ تیری خدمت کرے گی تے اما جی ہاجرہ جیڑیاں سن نا وہ بھی بڑیاں نیک سن نیکاں دے گھر بد تے بداں دے گھر نیک پیدا ہوندے نے نا بول دے نہیں اما جی سارا نو لے کے چل دے میں میرے خلیل ٹر پیندے میں نالی ہاجرہ پہنچ دے اے فلسطین دے اندر پہنچ دے نے اللہ اکبر جدوں فلسطین دے اندر پہنچے نے فلسطین دے اندر ایک مقام ہے اللہ اکبر کبیرہ جدا نا ہے ہبرون ہا بے را واو نون ہبرون بعد نے حبرون لکھیا ہے یہ فلسطین دا ایک قصبہ ہے ایک شہر ہے اتھے جا کے ڈیرے لا لیندے نے حضرت ابراہیم علیہ السلام دی عمر جیڑی ہے اس وقت تقریباً کو 75 تا 80 سال دے قریب ہے یہ دے درمیان 86 سال دی عمر ہوندی ہے اولاد کوئی نہیں سارا دے کر ہوئی گھر دے اندر بچہ چلتا پھرتا نظر نہیں آوندا او لاہوریو کوٹھی ہوئے بڑی خوبصورت مکان بڑا خوبصورت ہوئے اس آنگن دے اندر اس مکان دے اندر بچی بچہ چلدا نظر نہ ہوئے وہ کب گھر بھی قبرستان ہویا کر دے نہیں تے انہاں نو پوچھ جنہاں نو اللہ نے اولاداں نہیں دتیاں اینا اولاداں دے کولوں سکھ ملے نہ ملے لیکن میوائی رب نے وکھرا بنا چھڑے ہے جے پتر صحیح نہ کام کرن تے پیو گی اندر تے نہ ہی جمدے تے چنگی گل سی بول دے نہیں میں تھانوں ایک گل نکتے دی دساں ایک محدث دا قول میرے سامنے آیا کمال ہو کہندا جی بندہ بڈھا نہیں ہوندا بندہ مردہ نہیں جدوں مار دیے او دی اولاد دی بے رخی انہوں مار دیے اولاد دا کردار اس باپ نو مار دے جس باپ دی اولاد نیک نہ ہوئے نمازی نہ ہوئے کردار دی چنگی نہ ہوئے ماپے جیوندے ہی مر جاندے نے باپ بڈھے نہیں ہوندے انہاں دی اولاد دا کردار
ਉਹਨਾਂ ਦੇ ਔਲਾਦ ਦੀ ਸੀਰਤ ਔਰ ਰਵੱਈਆ ਉਹਨਾਂ ਨੂੰ ਬੁੱਢਿਆਂ ਕਰਦਾ। ਬੜਾ ਮਿੱਠਾ ਮੇਵਾ ਹੈ ਔਲਾਦ ਦਾ। ਅੱਲਾਹ ਜਿੰਨੇ ਇਸ ਮਜਮੇ 'ਚ ਬੇ ਔਲਾਦ ਨੇ ਸਭ ਨੂੰ ਨੇਕ ਔਲਾਦਾਂ ਅਤਾ ਫਰਮਾ। ਸਾਡੇ ਬਿਸਮਿल्लाह भट्ट साहब ने, अल्लाह इन्होंने नेक सवाले औलाद अता फरमा। उची कहो आमीन जरा। जिन्ने बे औलाद की, जिस मेरी भैन की गोद खाली अल्लाह उन्होंने भी नेक सवाले औलाद दे। उची कह दो, पीला महला नहीं बोलता, उची कहो आमीन। याहबु लिमन यशाउ इनासा व याहबु लिमन यशाउ ज़कुर औ युज़व्विजुहुम ज़ुकराना व इनासा व यजअलु मन यशाउ अकीमा। निरियां तियां देंदा ते कौन? बोलिया जे जिन्हां दा अल्लाह ते यकीन है बोलो जरा गोडे छड़ के। निरियां बेटियां देंदा कौन? और बेटियां दे उत्ते बीवियां नू तलाक देने वालों, एक बेटी हो गई, दूजी हो गई ते जालिम आंदा तीजी होई मैं तेनू तलाक दे देंगा। बेटियां दी वजह तो तलाका ना दिया कर। बेटियां दे पैदा होण ते मत्थियां ते सलवटां उन्हां काफरां ते बद्दुआं दे चेहरियां ते पैंदियां सन। जेड़े मोमिन ने वो बेटियां दे पैदा होण दी वजह तो घबरांदे नहीं, बल्कि आका फरमांदे ने जिन्हें 2 बेटियां 3 बेटियां दी तरबियत कीती है, उन्हां नू पालिया पोसिया, उन्हां नू दीन पढ़ाया, उन्हां दी शादी कीती है, क़यामत दा दिन होएगा ये जन्नत च मेरे नाल एवें होएगा जिवें आ 2 उंगलां ने। ते वेख लै अल्लाह ने पहलू तज़किरा बेटी दा कीता। बेटी रहमत है और लाहौरियो रहमत दा सवाल नहीं होना, रहमत दा क़यामत नू हिसाब नहीं होना। बेटे नेमत ने इन्हां दा हिसाब देना पैना। अल्लाह कहिंदे ने निरियां बेटियां देंदा कौन ते निरे बेटे देंदा कौन ते रलवी बारिश पांदा कौन? बोलो बोलो। ते खामद भी चंगा भला है, बीवी भी चंगी भली है, रिपोर्टां ठीक ने, कुछ नहीं देंदा ते कौन? याहबु लिमन यशाउ इनासा व याहबु लिमन यशाउ ज़कुर औ युज़व्विजुहुम ज़ुकराना व इनासा व यजअलु मन यशाउ अकीमा। नाल कुदरता नरम गूरियां नू सखत जमीन चों बार ले नवाला, फिर तना ते टहनियां कर पैदा, पत्थर छां दे लई उगान वाला। कौन है? ਧੀਆਂ ਪੁੱਤ ਦੇਂਦਾ ਹੀ ਰੱਬ ਸੋਹਣਾ, ਅਣਗਿਣਤ ਨਾਲੇ ਮਾਲ ਔਲਾਦ ਦੇਵੇ। ਕਈ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਮੂੰਹ ਨੂੰ ਸੈਕਦੇ ਨੇ ਤੇ ਉਹ ਸਿਰਫ ਧੀਆਂ ਹੀ ਦੇ ਕੇ ਟਾਲ ਦੇਵੇ। ਕਿਤੇ ਪੁੱਤ ਵੀ ਨਹੀਂ किते धी भी नहीं, दुआ जियां नू कर बेहाल देवे। लाहौरियो किते धीयां दे के किते औलादां दे के खो लैंदा, सगों लांबों कलेजड़े बाल देवे। किते कोई नहीं खान हंडान वाला ते दौलत मीं दे वांग पई बरस दिए। किते हीरिया जई औलाद वेखी पई टुकर दे भोरे नू तरस दिए। वे लोग खान हंडान वाले किन्ने ने कईयां दे, लेकिन दौलत को नहीं। किते दौलत है तो दौलत दे खर्च करने वाले को नहीं, किते कोठियां है ने उन्हां च टहलण वाले को नहीं, गड्डियां है ने चलाने वाले को नहीं, कारखाने है ने बहन वाले कोई नहीं। ते किते ना कुल्ली ना जुल्ली,
نہ کاروبار نہ بجلی دا بل نہ مکان دا کرایہ باہر چگیاں ہی پائیاں نے انہاں دے بال انہیں رات نوں ٹوکریاں تھلے ڈک دے یہ کدیاں مرضیاں نے او بولو تے صحیح اللہ جننے بے اولاد نے اللہ سب نو نیک اولاداں دے اللہ جنہاں نو بیٹیاں دتیاں نہیں نیک بیٹے عطا فرما اللہ جنہاں نو بیٹے دیتے نہیں نیک صالح بیٹیاں عطا فرما حضرت ابراہیم علیہ السلام عمر 85 سال ہے تے آندے کی نہیں ادھر میرے والے ویکھیا جے آندے نے رب حبلی من الصالحین اللہ یہ ول سک گئی ہے اس سکی ول نو پھل لانا تے تو ہی لانا تے اما جی سارا نے نا حضرت اما جی ہاجرہ نو ہبہ کر دیتا حضرت ابراہیم مراد کی یہ نکاح ہو گیا اما جی ہاجرہ نا ادھروں ہاتھ اٹھے اللہ پتر دے نہیں تے نیکاں چ دئی بعد نو میں کی کرنا ہے کیڑے ویلے منو نبی زکریا یاد آئے عمر کنی 120 سال تے ویکھیا نا مریم دے اگے بے موسمے پھل پئے نے تے مریم نو آندے نے مریم اے پھل کتھوں آئے نے تے مریم میں تیری توحید تو بھی جگ وار دے ہاں اس طرح داخل ہوئے نا اچانک ہی یاد آیا کہ مریم نو تے میں اندر بند کر آیا تے او دے تے دروازے بھی بند نے باریاں بھی بند نے تے داخل ہوئے تے مریم دے اگے وہ پھل پئے نے جیڑے ادوں دی منڈی چوں لب دے ہی نہیں تے آندے نے کالا یا مریم انا لاکے ہازا مریم پھل کتھوں آئے نے فرمایا قالت ہوا من عند اللہ اللہ ساڈیاں ماواں بھیناں نوں بھی ہو جے توحید دے ایتھے ایک سال اولاد نہ ہوئے تو دوجے سال ہی بی بی ٹر پیندی ہے اتھے دھاگے بن اتھے لون چاڑ فلانے دربار تے بکرا دے فلانے دربار تے چولاں دی دیگ دے فلانے پیر دے کول جا وہ دم کردا ہے تے جنی اریانی فحاشی بدکاری انہاں درباراں تے مزاراں تے اُتے وے روئے زمین تے کوئی نہیں جنہ زنا انہاں درباراں تے ہو رہا نا روئے زمین تے کتے نہیں مریم میں تیری توحید تو جگ واراں آندیاں نے اے رزق کنے دیتا ہے او اچھی بولو اللہ کلے نے دیتا ہے کنے دیتا ہے اللہ کلے نے دیتا ہے اچھا ویکھیا نبی زکریا نے اللہ اے مریم نو تو بند کوٹری چ بے موسم پھل دے سکنا ہے تے موسم تے میرا بھی کو نہیں بھائی صاحب موسم میرا بھی نہیں 120 سال عمر ہو گئی ہے موسم میرا بھی کو نہیں تے منو بھی تو دے سکنا ہے تیرے خزانے اج کوئی کمی ہے ہنالک دعا زکریا ربہ قال رب حب لی من لدنک ذریۃ طیبۃ انک سمیع الدعاء فنادته الملائکۃ وهو قائم یصلی فی المحراب ان اللہ یبشرک بیحییٰ مصدقا بکلمۃ من اللہ وسیدا وحصورا ونبیا من الصالحین تے پتر کے پیر کو نہیں منگیا کہ بابے کو گئے اوتھے ہی نماز نیت لئی اور خدا دی قسم کھا کے کہیں نا رب اپنے رب نو منانا ہی تے نماز پڑھ کے منایا کر نوافل چ منایا کر فرمایا میرے جبریل جی اللہ جی فرمایا میرا زکریا سلام بھی نہ پھیرے پہلو پتر یحییٰ دیا خوشخبریاں دیا پتر دیاں گا سردار بھی ہوئے گا نبی بھی ہوئے گا تے نیک بھی ہوئے گا ہن جبریل لے کے آئے نا تے اگوں پتہ کی آندے قال رب انا یکون لی غلام وقد بلغنی الکبر وامرأتی آکرا وہ جبریل یار کیویں دیاں گلاں کرنا ہے میں بڈھا میری بیوی بانج ہو گئی اولاد جنم دے قابل ہی نہیں
مریم جی کی سورہ مریم، انی وہن العظم منی واشتعل الراس شیبا، وال چٹے ہو گئے نہیں، ہڈیاں دی مک ختم ہو گئی ہے، ہن تے رتاں ہی بیت گئیاں نے، اے کوئی اولاد لین دا ٹائم تے نہیں نا، کیویں دی گل کرنا ہے؟ واہ جبریل میں تیری توحید تو بھی جگ مارتے ہاں۔ جبریل کی آندے نے قال کذالک اللہ یفعل ما یشاء، پتہ مینوں بھی کوئی نہیں انہیں کیویں دینا ہے، وہ دین والا جانے تے لین والا جانے۔ تے عرشاں تو آواز آؤندی ہے میرے زکریا جی، جدو تو جوانی چ چاہنا سا مینوں پتر مل جائے ادو میں رب نہیں سا چاہندا، ہن تو نہیں چاہندا میں چاہنا وا، تو چاہ نہ چاہ میں چاہنا، میں دسنا چاہنا نہ دیواں تے جوانی چ نہ دیواں، دین تے آواں تے 120 سال دی عمر چ دے چھڈاں۔ مینوں کوئی پوچھن والا ہے ہی؟ وہ بولو تو صحیح نہیں، وہ دین والا ہے۔ کون دین والا ہے؟ نبی ابراہیم آندے نے رب حبلی من الصالحین، دعا ہوئی اتوں ہن آواز آ رہی ہے فبشرناہ بغلام حلیم، فرمایا میرے خلیل جی جی رب جلیل میں پتر دیاں گا جڑا حلیم ہوئے گا۔ ان ابراہیم لأواہ حلیم، تو بھی حلیم ہے، جڑا پتر دیاں گا وہ بھی حلیم ہوئے گا۔ اللہ کنا کو حلیم ہے؟ فرمایا تو چھری پھیرن چ حلیم ہوئے گا، چھری پھران چ حلیم ہوئے گا، ٹرک ننگ جائے تے سی نہیں کرے گا۔ اللہ اولاداں دے تے اسماعیل جیسی ہیں۔ یہ اللہ نے اسماعیل پتر کیوں دیتا ہے؟ پوری زندگی مشرک پیو نو ابا جی آکھیا ہے، ابے دی خدمت کرن دے وچ اللہ نے اسماعیل دیتا ہے۔ تے جیڑا بندہ اپنے ماں باپ دا تابعہ دار ہے نا، پیو دی خدمت کردا ہے، پیو دا خدمت گزار ہے، باپ نہ پیار کردا ہے، اللہ پھر انہوں پتر اسماعیل جیسا دیندا ہے۔ یہ قرآن دی نص ہے۔ اللہ نے آس لائی، حضرت اماں جی ہاجرہ علیہ السلام نکل گئیاں، کدی ادھر لکھ دیاں پھر دیاں نے ادھر، فرمایا ہاجرہ پریشان نہ ہو، اللہ نے نام ہی رکھ دیتا ہے، فرمایا جیڑا میں تینوں پتر دینا ہے ہاجرہ او دا نام اسماعیل ہوئے گا۔ سبحان اللہ۔ اسماعیل آئے تے حضرت اماں جی سارا جیڑیاں نے انہاں دا دل بڑا ویکھ کے پریشان ہوندا ہے، اللہ مینوں نہیں دیتا تے ہاجرہ نوں دے چھڑیا ہے، اللہ میرے تو بعد آئیے تے دی گود نوں ہریا بھریا کر دیتا ہے۔ عرشاں تو آواز آؤندی ہے میرے خلیل میں اپنی بندی نوں تکلیف نہیں دینا چاہندا، وقال انی ذاہب الی ربی سیہدین، ہن اس طرح کر اپنے بچے نوں للہ تے ہاجرہ نوں للہ، او جنگل بھی آبان ہے جتھے میرا گھر بننا ہے اوتھے جا کے انہاں نوں چھڈ کے آنا۔ حضرت ابراہیم علیہ السلام نے سی نہیں کی تھی، ہائے نہ تے ہے ہی کوئی نہیں نا۔ جیڑا بندہ رب دے حکم اگے نہ کرے وہ بندہ کد ہے؟ بول دے نہیں، لے کے ٹر پیندے نے۔ جتھے اج زمزم دا کنواں ہے نا، ایتھے لے آ کے حضرت ابراہیم علیہ السلام نے اتار دیتا ہے۔ جدو حضرت ابراہیم علیہ السلام اتار دینے تے نال اے وی حکم ہویا ہے، آندے نے خلیل میری گل دھیان نہ سن لے، جی جی اللہ جی کی حکم ہے؟ فرمایا جدو تساں اتار کے تے پیچھے مڑ کے بھی نہیں ویکھنا، نکا جیا معصوم پھولے تے جوان بیوی ہے، کدا دل کردا جنگل چ بیوی نو چھڈن تے؟ تیری میری بیوی کلی بازار نہیں جا سکتی، تو آنا میں تینوں کلیاں بازار نہیں جان دینا، تینوں نال لے کے جانا ہے۔ ایتھے بھی تے تن حوصلہ ہے نا، نہ دکان ہے نہ مکان ہے نہ کوئی شہر آباد ہے، جنگل بھی آبان ہے۔ حضرت ابراہیم علیہ السلام بیٹا معصوم جہا پھول ہے تے جوان بیوی ہے،
ਦੋਹਾਂ ਨੂੰ ਨਾਲ ਲਿਆ ਰੱਬ ਦੇ ਖਲੀਲ ਨੇ, ਮੱਕੇ ਦੀਆਂ ਹੱਦਾਂ ਦਸੀਆਂ ਹਜ਼ਰਤ ਜਿਬਰਾਈਲ ਨੇ, ਆਨ ਬਿਠਾਇਆ ਉਥੇ ਅੱਲਾ ਕਫੀਲ ਨੇ, ਤੀਸਰਾ ਉਥੇ ਕੋਈ ਨਹੀਂ। ਅੱਲਾ ਅੱਲਾ। ਇੱਕ ਪਾਣੀ ਦੀ ਮਸ਼ਕ ਥੋੜੇ ਸੱਤੂ ਲਿਆਏ ਸੀ, ਇੱਕ ਮਸ਼ਕੀਜ਼ਾ ਪਾਣੀ ਦਾ, ਥੋੜੇ ਜਿਹੇ ਸੱਤੂ ਨੇ, ਥੋੜੀਆਂ ਜੀਆਂ ਖਜੂਰਾਂ ਨੇ। ਇੱਕ ਪਾਣੀ ਦੀ ਮਸ਼ਕ ਥੋੜੇ ਸੱਤੂ ਲਿਆਏ ਸੀ, ਥੈਲਾ ਖਜੂਰਾਂ ਹਜ਼ਰਤ ਕੋਲ ਟਿਕਾਏ ਸੀ। ਘਰ ਨੂੰ ਟੁਰੇ ਹਜ਼ਰਤ ਪਿਛਾਂ ਸਦਾਏ ਸੀ, ਮਾਈ ਪੁਕਾਰੇ ਨਬੀ ਤਾਈ। हजरत इब्राहिम एवं ला के ना इस तरह ऊँट पिछा मोड़िया, जो पिछा मोड़िया ना तो अम्मा जी हाजरा सुनसान जंगल भी है वहाँ, तो पिछे दौड़ पई। तो पता की आंदियां ने, किदे हवाले करके टुरिया प्यारिया। हाय किदे हवाले करके टुरिया प्यारिया, दरिंदियां दे जंगल विच सानू तू उतारिया। कोई गुस्ताखी दसो रब दिया प्यारिया, नबी मुड़ के पिछां डिठा नहीं। भज्जा जद उस ऊठ हजरत पिछा ना वेख दे, भज्जा जद ऊठ हजरत पिछा ना वेख दे। खलो गई है माई अज खुलने ने लेख दे, तुसी रब दे हुक्मों सानू छेक दे, या दिती सजा साडे ताई। इस तरह ऊँट पिछा मुड़िया, सफा दी पहाड़ी ते चढ़ते ने, ते थोड़े जे नीवे हुंदे ने। आर्डर सी पिछे मुड़ के नहीं वेखना, ते आंदे ने रब्बाना, इत्थे ही हथ चुक ले, आंदे ने रब्बाना इन्नी अस्कलतु मिन ज़ुर्रियती। रब्बाना इन्नी अस्कलतु मिन ज़ुर्रियती बेवादिन गैर ज़ी ज़रिन इंद बैतिकल मुहर्रम। रब्बना लियुकीमुस सलात फजअल अफ़इदतम मिनन नासि तहवी इलैहिम वरज़ुक़हुम मिनस समरात लअल्लहुम यशकुरून। दिल नू खिंच पई, निका जिहा बच्चा है, पिछली उम्रे पुत्र मिले है, ते जवान बीवी है, अरशा वालिया है, जंगल भी आबान है, कोई मकान नहीं, अल्लाह कोई इंसान नहीं, कोई फर्दो बशर नहीं, जमादात ही जमादात ने। अल्लाह इत्थे कोई इन्हां दा रखवाला नहीं। ते अरशा वालिया मैं खलील दुआ करना वा, रब्बाना लियुकीमुस सलात फजअल अफ़इदतम मिनन नासि तहवी इलैहिम। अल्लाह इस जगह वाल लोकां दे दिल फेर दई, तहवी इलैहिम, अल्लाह लोकां दे दिल इधर फेर दई। अजे बैतुल्ला नहीं बनया, ते वरज़ुक़हुम मिनस समरात, इत्थों दे रहन वालियां नूं रिज़क देना ही ते अल्लाह फलां दा दई। वाइज़ जअलनल बैत मसाबतल लिन्नासि अमना वरज़ुक़ अहलहू मिनस समरात। अल्लाह इस शहर नूं अमन वाला शहर बना दे, ते अल्लाह इत्थों दे रहन वालियां नूं फलां दा रिज़क दई। फरमाया खलील मैं तेरियां दुआवां कबूल कर लईयां ने। अल्लाह ओ किवें, आ वेख लो लाहौरियो, असी रिज़क मंगने आ ते अमन मंगदे ही नहीं।
ਜਿੰਨਾ ਬੰਦਾ ਬਹੁਤਾ ਮਾਲਦਾਰ ਹੁੰਦਾ ਜਾਂਦਾ ਹੈ ਉਹਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਅਮਨ ਖਤਮ ਹੁੰਦਾ ਜਾਂਦਾ ਹੈ। ਤੇ ਇਹ ਦੁਆ ਕਰਿਆ ਕਰ, ਅੱਲਾ ਮਾਲ ਉਹਨਾਂ ਕੋ ਦੇ ਜਿੰਨਾ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਬਿਹਤਰ ਹੈ, ਜਿੰਨਾ ਕੋ ਕਿਆਮਤ ਨੂੰ ਤੈਨੂੰ ਹਿਸਾਬ ਵੀ ਦੇ ਲਵਾਂ। ਇਹ ਜਿੰਨਾ ਮਾਲ ਬਹੁਤਾ ਹੋਣਾ ਜੇ ਉਹਦਾ ਹਿਸਾਬ ਵੀ ਬੜਾ ਹੋਣਾ ਜੀ। ਨਬੀ ਅਲੀ ਇਸਲਾਮ ਨੇ ਨਹੀਂ ਫਰਮਾਇਆ ਕਿ ਆ ਜਿਹੜੇ ਫਕੀਰ ਮਸਕੀਨ ਨੇ ਨਾ 500 ਸਾਲ ਪਹਿਲੋਂ ਹੀ ਅਮੀਰਾਂ ਨਾਲੋਂ ਜन्नत ਚ ਟੁਰ ਜਾਣਾ। अल्लाहु अकबर कबीरा।